رحمانی صاحب کا تفصیلی واز ہو چکے. سبحان اللہ. اللہ پاک قبول بھی فرماویں، برکتاں بھی عطا فرماویں، ہدایت کا ذریعہ بڑھاویں. وقت ڈھیر تھی گئے تے چھوڑی چاہو دے پتہ نہیں لگتا جیسے بچہ چوکھا کرے. واسطے ہوں بس اللہ کنو دعا منگوں. قاری صاحب نال وعدہ کیتا ہی جلدی پوچھوں، لیکن میں مدینے شریف کا دوست ہے، اندی ہے یا شادی تے اندے آئے جو پاس میں معذرت خواہ یہاں حضرت قاری صاحب کنو بھی، بزرگیں کنو بھی، دوستوں سارے کنو بھی، اور اللہ کنو بھی. آمین. الحمدللہ رب العالمین. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. يا الله يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا إلهنا وإله كل شيء، إلها واحدا لا إله إلا أنت يا الله. أنت الميسر لكل عسير وأنت على كل شيء قدير. میٹھا اللہ، سوہا اللہ، جند جان تو زیادہ پیارا میرا اللہ. اللہ سے گنہگار خطا کار تیرے بہنے اپنے گناہیں کا اقرار کرتے تیرے در پہ ہے. میٹھا سخی انسان دے در تو بندہ خالی نہیں بنتا، اصا تو سخی رحمان دے در پہ ہنس جاتے ہوئے. اللہ اصا سارے نے سارے خطاواں معاف فرما. اللہ اصا سارے کتے بخشش دے فیصلے فرما. میٹھا اصا سارے دے ابا اما کتے بخشش دے فیصلے فرما. اصا سارے دے بیوی بچے بھیڑی بھراویں کتے بخشش دے فیصلے فرما. اللہ محبوب کی ساری امت کتے بخشش دے فیصلے فرماؤ. الہ العالمین اصا سارے کو اپنی محبت نصیب فرماؤ، اپنا پیار نصیب فرماؤ. اللہ یہ جی محبت اپنی نصیب فرماؤ جو سارے بدن دے بال بال روح تیری محبت دی خوشبو. اللہ اپنے محبوب دی ایسا کو سچی فرما برداری عطا فرماؤ. یہ جا محبوب دا فرما بردار امتی بڑھاؤ جو اساری صورت سیرت وچوں، اساری اکھ دی دید وچوں، زبان دے بول وچوں، ہتھیں دے اٹھن وچوں، قدمے دے چلن وچوں، اساری خوشی وچوں غمی وچوں، جوان دی جوانی وچوں، بڑھڑے دے بڑھیپے وچوں، اساری زراعت تجارت وچوں، اسارے دکان مکان وچوں محبوب دی غلامی دی خوشبو آ. اللہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے اجتماعات جمعیت علماء اسلام دی طرف کروں، ضلع دی طرف کروں، پورے ضلع دے اندر رکھے گئے. حضرت مولانا قاری عتیق الرحمان صاحب سیکرٹری جنرل ہیں ضلع دے، انہوں نے دوسرے احباب سارے علماء نے ملتے پورے ضلع دے اندر پروگرام رکھے. اللہ سائیاں انہیں سارے اجتماعات کو ہدایت دا ذریعہ بڑھاؤ، عقائد اعمال اخلاق دی اصلاح دا ذریعہ بڑھاؤ. اللہ جتنے بیانات تھے سارے اپنے فضل نال قبول فرماؤ. اللہ شرف قبولیت عطا فرماؤ. اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ. جتنے مسلمان بیمار ہیں، مرد عورتاں بچے بوڑھے گھریں ہسپتالیں، اللہ سارے کو شفائے کاملہ عاجلہ عطا فرماؤ، صحت و عافیت عطا فرماؤ. اللہ سیرت النبی دے انہیں اجتماعات دی برکت نال ساری زندگی برکت عطا فرماؤ. اللہ ساری صحت برکت عطا فرماؤ. اللہ سارے دے اولاد برکت عطا فرماؤ. اسا سارے دے اولادیں کو نیک بڑھاؤ، صالح بڑھاؤ، ابے اما دے اکھی دی ٹھنڈک بڑھاؤ، محبوب دی امت دا قیمتی فرد بڑھاؤ. اسارے اولادیں کو نفع والا علم نصیب فرماؤ. کہ اللہ جنہ دی اولاد نہیں انہیں سارے کو نیک صالح اولاد نصیب فرماؤ. اللہ انہیں دے جھولیاں نیک اولاد دے مجھے نال فرماؤ. اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ. اے اللہ سارے گھریں برکت عطا فرماؤ. اللہ سارے گھریں کو دین ایمان نماز ذکر اللہ تلاوت کلام اللہ حیا غیرت پردے نال آباد فرما. اللہ سارے گھریں کو انسانے جنہیں دے شرارتیں کرو محفوظ فرما. حسدیں دے حسد تے دشمنے دی دشمنی کرو محفوظ فرما. اے میرا میٹھا اللہ
ساری زندگی برکت عطا فرماؤ اللہ، موت ہی برکت والی عطا فرماؤ اللہ سید۔ اج ہن سے جلہن والا ہے ایک بھی ملک الموت محبوب کی خدمت چاہے، محبوب فرمائے ملک الموت تو جو اچانک پوج میں دی، کوئی پیغام کری دے، کوئی سنیا کری دے، کوئی پہلے دسی دے، اچانک پوج میں دی ملک الموت عرض کیتا محبوب میں اچانک تا کہنی میں نا میں دا وڈے سنہڑے کریں نا فرمایا کیڑا سنہڑا کریں نی سنجا والے وال چٹے تھی دے پن ای دا میرا سنیا ہوندے جو میں آن والا بابا ہی تھی ایک جملہ فرمائدن ابا جب لے فصل پک دے پہ ہوندن داتریا تکھا تھی جاتا وال جو چٹے پہ تھی میرا سنہڑا ہے، نند کھائے گے میرا سنہڑا ہے، دید مکلے نہیں پئیے میرا سنہڑا ہے، سونا روز جب لے سج لہندا پہ ہوں گے یہی تو میرا سنیا ہوں گے جو اج ڈی دا سج لہندا پہ ایک وقت تو قریب ہے جرا تیری زندگی دا سج ہی غروب تھی دا پہ اج شام تھی گئی تیری زندگی دی شام تھی ون والی اس سے جو روز سنیا دے دے اساں دا سنیا سنیا کوئی اللہ سیاں اسا کو دے سنیڑے سنن دی توفیق عطا فرمائے اللہ سیاں موت اسنو نیڑے کھڑی اساں غفلت والی زندگی کیوں اللہ غفلت والی زندگی چ کڈ تے سکو موت دی تیاری دی توفیق عطا فرمائے قبر آخرت دی یاد نصیب فرماؤ سیاں کیا مرن والے ایویں جینے جی اساں ودو ساری تو زندگی جانور ہے او دو منجی شام کو بندر خالی کرتے سن پائیے انسانی چھپیا کٹورے خالی کرتے سن پہ پتہ تو نہیں لگتا جانور ہے انسان ہے انسان ہوئے محبوب دا امتی مسلمان ہوئے بولا شام کو جانوراں کو ٹکر کھاتے سن پہ خدا دا سجدہ ہی نہیں دیتا اللہ سارے کو قبر آخرت دی یاد نصیب فرمائے میرا میٹھا اللہ خاص طور سے جتنے جوان دعائے چھت اٹھائی بیٹھن انہوں نے بے وقت بچے اپنے سجدے دی ایسی تڑپ پیدا فرماؤ جے تئیں نیگر دا متھا تیرے در تے نہ جھکے کو نیندری نہ سیاں جے تئیں دا متھا تیرے در تے نہ جھکے نیندری نہ تو میرے چاچے بڈھڑے چاچا بڈھڑا او میرا بزرگا جے تیری چیل پل ہے خدا دے در تے نہیں جھکی ہوں نمڑی ہوئی چیل تے نمڑا چا خدا دے در تے گٹے گورے جے تے ساہ ہوئی خدا دے گھر ٹر تے نہیں آیا ہوئے پھنڈے ہوئے گٹے گورے نہ تو خدا دے گھر تے ٹر پائے مٹھا سا سارے دی حاضری قبول فرماؤ اللہ محبوب دی سیرت دے اجتماع جنہیں تھے کٹھا کیتے ہوئے قیامت دری محبوب دے جھنڈے تلے سا کوئی میں کٹھا چا کرا اللہ محبوب دے حوض کوثر تے سا کوئی میں کٹھا چا کرا اللہ اپنے رحمت والے عرش دی چھاں تلے سا کوئی میں جمع چا فرمائے بڑا میٹھا اللہ سونا اللہ ساری جماعت دے رزق تے رج رج تے برکت عطا فرمائے اللہ قاری صاحب حضرت سید توقیر شاہ صاحب حضرات جنہیں حضرات یہ سیرت اجتماعات کے اندر تعاون کیتے اللہ انہیں دے تعاون کو قبول فرما اللہ انہیں دے تعاون کو قبول فرما الہ العالمی محبوب دی سیرت دے سبق پھیلن دے اندر جہاں جتنا حصہ ہے وہ قبول تے منظور فرما الہ العالمی جتنی جماعت دعا چھت چاہیے بیٹھی ہے سارے کو جلدی جلدی بار بار بیوی بچے سمیت بیت اللہ روزہ رسول اللہ دی حاضری نصیب مکے مدینے نے حاضریاں نصیب فرما اے اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرما پانچ وقت نماز با جماعت نصیب فرما سارے کو اپنا ذکر نصیب فرما اپنی یاد نصیب فرما اپنا نام نصیب فرما اپنے نام دی مٹھاس نصیب فرما اے اللہ مولانا شبیر احمد عثمانی دور دراز کا سفر کرتے ہیں وہ بڑا سونا بیان کرے تھوڑی میں آج کا بیان نہیں سن سکیا لیکن مولانا کو اللہ نے ملکہ بڑا دیتے اللہ ملک ہور برکت عطا فرمائے حق دی گال بڑے سونے سونے انداز کرے اللہ سیاں انہوں نے طرز تکلم دے اندر بھی فصاحت بلاغت دے اندر بھی فہم تے تفہیم دے مادہ دے اندر بھی برکتاں ہی برکت عطا فرما اللہ یہ مسجد مدرسہ
تمام مساجد، مدارس، تبلیغ، جہاد اور ذکر اللہ دے تمام مراکز بھی اللہ خصوصی حفاظت فرماؤ، ہر قسم کا ترقی نصیب فرماؤ، ضرورت غیب دے خزانے کروں پوریا فرماؤ۔ اللہ سیاں بزرگ اکثر ٹر گئے، اصل حضرت مولانا شیر محمد صاحب اللہ سارے واسطے تیری رحمت برکت دا ذریعہ انہیں دا سایہ ساری جماعت دے سرے تے دیرگاہ سلامت با کرامت رکھو۔ اللہ سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ۔ الہ العالمین اسا سارے دے گھر کو پردے نال آباد فرماؤ۔ اللہ میرے بہنی بھیڑی بچیاں انہیں کو گھرے دے اندر دین دی تعلیم کو عام کرن دی، اور الہ العالمین گھرے دے اندر نماز تے ذکر اللہ دے ماحول بناون دی توفیق عطا فرماؤ۔ اللہ سارے کو پردے دی پابندی نصیب فرماؤ۔ اللہ میرے میری بھیڑی بچے کو یہ شہدہ استحضار نصیب فرماؤ، عورت دیتے نماز دی طرح پردہ فرض۔ اللہ عورت کی تے گھر دے اندر دین دا کم ڈھا سکھ ہے، ذکر بھی ڈھا سکھ ہے، بہاریا ڈیوے ودی تے ذکر ودی کرے، اٹا ملے تے ذکر کرے، پیڑے بڑھاوے تے ذکر کرے، روٹیاں پکاوے، ہاتھ نال روٹی بیٹھی پکندی ہے، زبان نال ذکر بیٹھی کرے، گھر جو بہاری ودی دیندی ہے، پیر نال ٹردی ودی ہے، ہاتھ نال بہاری ودی دیندی ہے، زبان تے اللہ دا ذکر ودی کرے۔ قیامت دے گھر دا ذرہ ذرہ دے اللہ دے ذکر دی گواہی کرا دے۔ اے الہ العالمین میٹھا اللہ، سونا اللہ، ایسا گنہگار تیرے در تیر بیٹھوں تے میٹھا سارے پاسے رواج ہے، جو کوئی کہیں دا قتل جو کراوے دھیری بھینی بیڑ کراوے دن اگلے قتل ہی معاف کر دینا کہ اللہ سا تیرے مجرموں پر ساری دعا ہے تو سارے میری بھیڑی بچہ دعا جلال حد چاہی بچن اللہ تیرے در تے میڑ کرتے آئے بیٹھوں اللہ سا سارے دے سارے جرم معاف فرما دے، اللہ سا سارے دے سارے جرم معاف فرما دے، اے اللہ ساری توبہ قبول فرما دے، ساری زندگی دا رخ ایجا پھیرو اللہ، جو سارے اکھ دے حیا والی خوشبو آوے، زبان بھی جو سچ دی خوشبو آوے، الہ العالمین قدمے کنو مسجد دے چلن دی خوشبو آوے، ہر کہیں دے چہرے تو جوانے تے بھاوے مڈڑے ان دے چہرے تو نبی دی غلامی دی خوشبو آوے۔ اللہ سیاں سارے جتنے دعائے چھت چاہی بیٹھن بر مڈڑیں بھاوے نیگریں امیریں بھاوے غریبیں اللہ سارے دے چہرے نبی دی غلامی والے بڑھا دے، جتنا میرا بھیڑی تے دھیری دعائے چھت چاہی بیٹھن اللہ سارے کو پردے دی توفیق عطا فرما۔ الہ العالمین سارے دعائی کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ۔ اللہ جب موت دی گھڑی قریب ہوئے، روح قفا سے انسری تو پرواز بھی کرے دی ہوئے، اثر گنہگار رکھی ہوئے، سامنے محبوب دا ساوا روزہ ہوئے، مردے ویلے اثری زبان تے جاری ہوئے کلمہ طیبہ لا الہ الا اللہ، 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 محمد رسول اللہ۔ درود شریف پڑھو، دعا کو پر لگ پسو۔ امام شافعی رحمت اللہ علیہ نے لکھے جو ہر عبادت دے رد تھیوان دا خطرہ ہے، اور درود جی عبادت جنہیں رد تھیوان دا خطرہ ہی کوئی، جیڑی دعا دے ابتدا انتہا درود شریف پڑھ کے دا وجہ دعا دے رد تھیوان دا خطرہ ہی کوئی۔ محبت نال درود شریف پڑھو، دعا کو پر لگ پوسن۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔